بسم اللہ الرحمن الرحیم تک پہنچ نہیں وے سکدے انہاں دی محبت مکا نہیں وے سکدے ول جنن نہ تہاڈا پہنچ تھی سکدی ہے نہ تہاڈا پچاوڑ تھی سکدے ول میری پاک بارگاہ چ حکم ہی ہو کو جیوے میرے ولیاں نال لگ وجو جیویں اج ولیاں دا نام ہے قیامت تک کی تہاڈا نام ایویں ہو سبحان اللہ. ہونی تمہارے ایک دفعہ توجہ کرو چاہ آقا کریم علیہ السلام دی ذات اقدس نے اپنی زبان مبارک نال کیا فرمایا؟ فرمایا جبرائیل جی سنا فرمایا تلے لہوان زمین دے کونے کونے دوتے وانتے آکتا سید یودر غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ سے فرمائے دن میں جلے بال ہم پڑھدا پیا ہم چھوٹا جیا ہم میں جلے مدرسے چوینا ہم میرے اگو فرشتے ٹر دے ہم سبحان اللہ. میں موضوع شروع لائی کرا میرے اگو فرشتے ٹر دے آپ فرمینے جلے فرشتے اگو ٹر دے بل او فرشتے بیاں بندے کو دے رستہ چھوڑو ولیاں دا پہ رستہ چھوڑو ولیاں دا پہ رستہ چھوڑو ولیاں دا پہ ایڈے ساڈا پیا کاکا آیا وداؤ دے او کو دن وہ ٹریفک بند کر دو چاچا وزیراں دا پہ چاچا وزیراں دا پہ چاچا وزیراں دا پہ پتہ چل گیا اتھاں بندیاں کو روکیں دن وزیر واسطے اللہ دے فرشتے ہٹیں دے ودے ہوندن رب دے فقیر واسطے. سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام آپ دی جلی مقبولیت زمین تے رکھ دین آپ دی قبولیت زمین تے رکھ دین آپ دی مشہوری زمین تے رکھ دین. سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام آپ جلے زمین تے آپ دی محبت کو کھنے دین ول خدائے رب ذوالجلال دی ذات پاک فرمائیں دین ول ہن صرف ایویں کرو انہاں دی محبت زمین تے نہ کھڈاؤ اے جڑے بندیاں دا دل ہے آمنو و عاملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا سبحان اللہ. منزل پکی ہے سیجعل لهم الرحمن ودا بل اللہ فرمائے دن وہ بندیاں جی سونا فرمائے میرا بندہ دے دے پہ جیا فرمائے میرے علی دے دے پہ جیا فرمائے خواجہ محمد اکرم صحیح دے دے پہ جیا شیخ سیدنا عبدالقادر جیلانی صحیح دے دے پہ جیا فرمائے دی محبت رکھو لوگاں دے دل اللہ کے دے دل رکھا فرمایا جیڑا دل صاف ہوئے ہوں دے دل ولی دی محبت ہائے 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 جن دی دل صاف ہوئے ہوں دے دل چ ولی دی محبت رکھو. چلو اندی ہن بالکل جٹا کی مثال دیواں جا تو اساں جٹ ہے دیہاتاں چرانے تے لسی شسی پی گنے تے کھیر شیری بھی پی گنے تے سویرے لسی آپ ولوڑ دے پی گنے ادھر کھیر ہوندے اے اگر تساں بے برتن چ رکھو جا اے کھیر جمسی یا گلسی سبحان اللہ سبحان اللہ کھیر جمسی کہنا دہی کہنا بن سی گل ویسی خراب تھی ویسی. اچھا کھیر ٹھیک آئی جڑے برتن چ رکھے سدا میرے خیال دے ہائے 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 ڈاڈا یہ لفظ تو پکڑ گئے میرا ہن میں چلو بزرگاں دا لفظ پکڑے نہ جا بھئی جیڑے برتن وچ کھیر سٹو اگر برتن خراب ہوئے تو اون دے وچ دہی نہیں جمدی پتہ لگ گیا کھیر دا قصور نہیں. میرے خیال دے ہن تو سمجھ آ گئی کھیر دا قصور نہیں برتن دا قصور ہے. اے جڑے ولیاں نال محبت نہیں کرے دے نا انہاں کو ڈراوے نہ دیتے کرو انہاں کو دھمکیاں شمکیاں نہ دیتے کرو انہاں کو کڈھیاں چڈیاں نہ مارا کرو انہاں کو یہ نہ کرو تو ولیاں نال محبت نہیں رکھ دے اپنی قسمت تے ناز کیتا کرو. ساڈا بھانڈا ہے ٹھیک ساڈا برتن ہے ٹھیک انہاں دا برتن ٹھیک کہہ نہیں. اوئے اڈے کھیر سٹو کھیر جمپ دے اٹے کھیر سٹو تا کھیر خراب تھی میں دے دہی نہیں جم دی ول کا وڈے بزرگ بیٹھے ول آدھن میرے خیال دے برتن چلاویں آئی برتن چلاویں آئی ول جڑے برتن چلاویں ول چولہے دے تو 7 دفعہ وتین تے میں آدھا جیڑا ولی کو نہیں مندا بندہ 7 دفعہ چولہا ہی دے تو وتاوے تاکہ ای کو پتہ چل وے این دی نظر کڈائی مکے لاویں مکے ول ولی دی محبت کرے اے سنی مبارک ہوے اسا جب ولیاں نال محبت کرے دے راسوں یہ چیز دی دلیل ہے ولیاں دی محبت سچی ہے ساڈا دل ولیاں واسطے سچا ہے. نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری. اور نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ
وسلم دی ذات اقدس نے کیا ارشاد فرمایا؟ آپ نے فرمایا پہلے خدا چلو ان دی بئی دلیل قرآن چڑے وچا اللہ دا قرآن اعلان کریں دے افا من شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربہ اللہ فرمائے جیڑے دل کو میں خدا چننا چاہاں وال اون دے وچ میں خدا اپنا نور رکھ داں اللہ سے جڑا اپنا نور دل وچ رکھ دے کیوں رکھ دے فرمایا علی نور من ربہ میں اپنا نور ای وجہ واسطے رکھ دا تاکہ دنیا کو قیامت تک دسنا چاہنا اور دنیا کو باور کراونا چاہنا اور دنیا کو دسنا چاہنا ای دل دے اندر میں رب دا نور ہی وے ای دل وچ میں رب دا نور ہی وے او جڑے دل وچ رب دا نور ہی وے نا او جٹانی دیکھ سی ای اکھ نال نہ دیکھ سی اور رب دے نور نال دیکھ سی ای وجہ واسطے سیدی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ سے آپ دی شان اقدس ہے آپ نے فرمایا میں بیٹھا ہوں مشرق میرا مرید بیٹھا ہوئے مغرب میں بیٹھا ہوں مشرق میرا مرید بیٹھا ہوئے مغرب اگر ہوا گھلے تے اون دے کپڑا 70 دے تو ہٹ ونجے او دی بے پردگی تھی پئی ہوئے اللہ صحیح میں کو اتنا اختیار دیتے میں اپنی آنکھ نال دے دا بیٹھا ہوں 70 اون دا جدا تھی گے وال اپنا ہاتھ لمبا کرے سا اون دا پردائی جڑے سا اون دی حفاظتی کرے سا اگر نبی دا ولی ایک بندے دا 70 پوش دا عمل کر سکتے سنی کو والا آکھنا پوسی جڑے نبی دا کلمہ پڑھ دے ہیں سڑا محمدی قیامت تک غلامہ دا درود چھوڑ سکتے ہونی توال توجہ کرو جا نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک نے فرمایا بل صرف ایو کچھ عمل نہیں صرف بندیاں کو اتنا دید دا علم کہنے میں دیتا اگر میں خدا چاہواں تو نکی نکی جڑی مخلوق ہے پرندے ہیں انہاں کوئی دکھا سکدا جڑے کیڑے مکوڑے ہیں انہاں کوئی دکھا سکتا انہوں دی دلیل ہے جلے حضرت سیدنا سلیمان علیہ السلام دا لشکر آندہ پی آئی تے اگو قبیلیاں دی وڈی ساری وادی آ گئی تے ایک قبیلی بولی وہاں کہ یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون فتبسم ضاحکم من قولہا او جرن قبیلی ایک بولی آئی اڑی اپنے کھڈائیں چ وڑ ونجو اڑی اپنے کھڈائیں چ وڑ ونجو بل ساریاں قبیلیاں وڑ گئیاں جلے ساریاں قبیلیاں کھڈیاں دے اندر وڑ گئیاں ایک قبیلی بولی ساریاں قبیلیاں اوندا نام سن دے اوندا آکھا سن دے اوندا آکھا من دے ساریاں کھڈائیں چ وڑ گئیاں ایک قبیلی دے آکھا نال جڑیاں ساریاں داخل تھی گئیاں نا بل اللہ دا قرآن اعلان کر دے ای قبیلی بولی قبیلیاں چ ای دی آواز اللہ سے نبی کو سنوائی نبی 3 میل دور ودیان تخت تے ہوا چ اڑ دے ودیان تخت تے چڑھے ودیان اللہ دا قرآن اعلان کرنے فتبسم ضاحکا من قولہا ہی قبیلی دی آواز سنتے حضرت سلیمان نبی فتبسم سبحان اللہ فتبسم کرے چاسے یار فتبسم والکھل پہ ہن کون سلیمان نبی کہ دی آواز سن دے قبیلی دی آواز سن دے جیڑا نبی قبیلی دی آواز سن دے کھل سکتے او بل آکھنا پوسی غلام جتنا بہتے درود پڑھیں چاہ میرے مصطفیٰ سنتے امت واسطے دعا منگ سکتے اور اتن ڈاڈھم دی گال ہے ول اتن ڈاڈھم دی گال کر دے ول اگاں خدمت عرض کرنا جا جڈن ایہا گال تھئی نا تے ول ایہا گال جلدی جلدی علماء تک پہنچی مفسرین کرام تک پہنچی فقہائے کرام تک پہنچی ول کئی دی جرات نہ تھئی کون بندہ انہاں دے سامنے بولے اعتراض کرے سوال کرے کئی دی جرات تھی وے آخرکار ایک بڑا سارا بابا جنہاں دا بڑا سارا نا او جلے بابا جی رو اٹھے آپ نے فرمایا میں ون کے ممبر دوتے تقریر کرے سا جڑے ممبر دوتے مولا علی تقریر کریں گے آپ نے فرمایا بل کیا کرے سو آپ نے فرمایا مولا علی سرکار آپ جڑے خطبہ دینے ہیں ممبر اقدس دیتے میں ہوں ممبر دیتے کھڑ دے تقریر کرے سا واضح و نصیحت کرے سا صدقے تھی ونیا مدینے پاکی چو پڑھا ہویا جوان جلے ہی جادو تے آدھے پہنچا اعلان کھڑا کرے دے لوگو مدینے چو علم گھن آیا مدینے چو پڑھ آیا اتنا وڈا علم دی فراغت حاصل کر دے آیا آج میرے کو اللہ سے اتنا علم دیتے آج کہیں دی جرت ہے میرے سامنے کوئی سوال کرے ان دا جواب یا قرآن چڑے سا یا محمد دے فرمان چڑے سا
اللہ اکبر ایک سرے کے جبئی طرح یاد ہے آپ فرمیدیں جلے اتنا بڑا جوان دعویٰ کر گیا اتنا بڑا جوان دعویٰ کر گیا پورے مجمع 2 گھنٹے گزر گئے کوئی نہ اٹھا 3 گھنٹے گزر گئے کوئی نہ اٹھا 4 گھنٹے گزر گئے کوئی نہ اٹھا کہیں دی جرت نہ تھی اٹھی تے سوال کرے کہیں دی جرت نہ تھی اٹھی تے سوال کرے آخر کار ایک بابا بٹائی اندھے نال ایک بال بٹائی بال بابے کو آکھا وہاں کے ڈھیر ساری دیر تھی گئی ہے بندہ دعویٰ کھڑا کریں دے سوال کرو جواب دے سا سوال کرو جواب دے سا کوئی تو اٹھے ہی دے سامنے سوال کرے وہاں کے جڑا مدینے چو پڑھ دے ساڑی کیا جرت ہے اسا ہوں دے سامنے سوال کرو وہ کہ تُساں سوال نہیں بے کریں دے اعتراض کر دے سن دیکھو صحیح جاہل آئی پڑھا لکھا ہائی کہنا الی ٹریٹ آئی بالکل جاہل مطلق آئی کشا کہیں کو پتہ کہنا آئی کوئی تو اٹھے سوال کرے وہاں کے بابا سے نہیں اٹھیں دے وہاں کے تو چکر وہاں کے میں اٹھیں ماں ہاں پر ای ہو جڑا ادھا بیدہ وڈیاں لا ای ہو جڑا وڈیاں لا ادھا بیدہ یہ چٹیاں ڈاڑی والے نہ بیٹھے ہوندے میں کڈن دا سوال کر چھوڑائی ایک کالیا ڈاڑی والے نہ بیٹھے ہوئے نا میں سوال کر چھوڑائی انہا مطلب ہے پہلے بال وڈیاں دا ادب ہائے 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 میں ہن بولے رکھنا ول بے پاسے ویندا نہیں میں خالی روڈ پہ نہ بن دے بلکہ میں ذری پرو بننا کیتیوں میں روڈ تے چڑھ ویسوں ہائے والی میں روڈ تے چڑھ ویسوں میں پرو بننا کیتیوں والی میں روڈ تے چڑھ ویسوں مدینے پر او بندہ جٹ ہوے نا ول ساری فصل پھر دے ول ایک دانے کو دے دے بھئی کہیں چ کوئی بیماری شماری لگی نہیں کڑی مائی ول سارے کو چیک کرے ول سارے کو چیک کرے نا ول دے دھاں کہیں کو اگر کوئی بیماری شماری بئی طرح ہوئے ول چھنڈک پھوکی کرے نا ول ڈاڈ ہم دا ترکا شرکا کر دے دے ول اگن یہ جڑی ساکو عقیدے والی بیماری لگی کڑی ہے تو ایک آدھی خدمت عرض کرے نا ساڈے بالا ہن وڈیاں دا ادب کرنا چھوڑ دیتے پہلے بابا آنکھ دے بیا تے کو ایجاد پرنے نا بال چوپ کر دے سر جھکا دے دائی چاچے دے گھر پرنے نا بال سر جھکا دے دائی تے کو بوا دے گھر پرنے نا بال سر جھکا دے دائی ایک جڈن دے انگے لالے این نم پہ ساڑا بال خدا دی قسم 3 گھنٹے چوک دے بیچ ایک کانو تے ہاتھ رات دے شبینہ پردہ بٹھاؤں دے وڈیاں لا حیائی مک گیا چھوٹیاں لی تزیمی مک گئی ہر شاید ختم تھی تے چلی گئی ہے آقا دی ذات پاک فرمیدن آج بھی اگر کوئی بندے کو دین دار دیکھنا چاہتے ہوئے اندھے جبے نہ نکائے اے بندہ دین دار ہے اندھے چولے نہ نکائے بندہ دین دار ہے اندھے پٹکے نہ نکائے بندہ دین دار ہے اندھی منہ دیتے داڑھی نہ نکائے کہ بندہ کتنا دین دار ہے اگر سچا بندہ دین دار دیکھنا چاہتے ہوئے آقا دی ذات پاک نے معیار خود قائم کیتے آقا فرمایا الدین کلہ ادب وہ جیندے کلو ادب ہوسی ہوندے کلو محمد دا دین جیندے کلو ادب وڈیاں دا کائے نہیں اندے کلو دین کائے نہیں استاد دا ادب کائے نہیں دین کائے نہیں چھوٹیاں دا ادب کائے نہیں دین کائے نہیں استاد دا ادب کائے نہیں اندے کلو دین کائے نہیں امام دا ادب کائے نہیں اوے اندے کلو دین کائے نہیں صحابہ دا ادب کائے نہیں دین کائے نہیں صحابہ دا ادب کائے نہیں دین کائے نہیں اوے اندے کلو نبی دی آل دا ادب کائے نہیں دین کائے نہیں قرآن دا ادب کائے نہیں اندے کلو دین کائے نہیں اسلام دا ادب کائے نہیں اندے کلو دین کائے نہیں اوے جیندے کلو مصطفیٰ کریم دے خاندان دا ادب کائے نہیں اندے کلو دین کائے نہیں سنی مبارک ہوئے اسا چل دے تا کھوتا ریڈیو دے بدے ہیں پر سان درودی پڑھ دے بدے ہیں محمد دے غلام دا ادب ہی کرے وہ سبحان اللہ اتنا بڑا ادب ہی وے بال ہن کیندی جرت تھی وے کیا تھی وے چپ کر دے بیٹھے وہاں کہ یہ ادب نہ ہوندا میں سارے تو پہلے اٹھی کے سوال کر رہا بابا تو سوال کر وہاں کے پتر کیاں سوال ہے وہاں کے میں سوال کراں وہاں کے جیا فرما تے کو کرے نا تو والی دے کل کر وہاں کے کیا وہاں کے سلیمان سائیں دا لشکر آندا پیا ایک قبیلی بولی کھڈا نہیں وڑ ونجو ایو کچھ پوچھتے دے ساچا جڑی قبیلی بولی ہائی او نر ہائی یا مادی ہائی
اور نر ہے یا مادی ہے وہ آگے بالا سرکے جی میں آدھا ہے بالا چٹ کر ساڑی ہے ایڈا وڈا سارا جوان آیا کھڑے ایڈا وڈا سارا جوان آیا کھڑے تے ہن چاچا جو وزیر اعلیٰ آ کھڑے تے اساں کو سب سولنگ دے جا بھلا ایڈا وڈا سارا جوان جو آیا کھڑے ایڈے وڈے سارے جوان دے کو سولنگ مگسو اساں سب کوئی نہ کاکا سولنگ مولنگ نہ دے یہ جڑی روہی والا رقبہ پہ سارا سارے بولو دا بیٹھے ذری ذری یہ روہی والا سارا رقبہ سارے نا اچھا میں این کہنا اکسو یہ تو جو ایڈا وڈا چاچا وزیر اعظم آیا کھڑے یہ سب سکول دا چپڑا سی لا جا کوئی نا اساں اکسو تو تلے لائیں دے اساں تیرے اساں کو ایڈا وڈا سارا وڈا جوان ہوئے تو بل سوالی وڈا کریں دے ہائے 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 کہنے بیٹھے تو سن یار جوان وڈا ہوئے سوالی وڈا کریں دے یہ ہونے چھوٹے چھوٹے جو دروازے لگے کریں دے ول اس شدہ فقیر جو آن دے وہ کو پتہ ہے جنہ اپنا دروازہ چھوٹا ہے وہ خیراتی چھوٹی رہے سی جنہ دروازہ وڈا وہ خیراتی دری وڈی رہے دے بولو دا بیٹھے یار جنہ دروازہ وال وڈا وہ وال دروازے بچ خیرات وال وڈی رہے دے وہ ایک جہان ہے جسا کو دو دروازے وڈے نظر آن دے پر یہ ایک غوث جلیدہ بھی اب محمد نبی دا ایک غوث اعظم دا ایک امام الانبیاء ہاں این درد تو حضرت سید غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ سے آپ جڑا کچھ کریں دیں کہ نبی سے دا پرتاؤ نبی سے دا اکثر جی میں نبی کی تھی غوث اعظم ہی ہوئے کی آقا کریم علیہ السلام اچھا تو میں توجہ کرو چاہ آقا کریم علیہ السلام دی ذات پاک جلے جہان دے اندر تشریف گھنتے ہیں اللہ دی نے سیدنا جبرائیل امین علیہ السلام کو فرمایا جبریل یا رب جبریل فرمایا بھائی دیکھ جڑے جڑے گھر دے اندر دھیاں جمن والیاں نہ اج تو دھیاں نہ ہونا سارے پترو ہیں آخر وجہ کیا ہے فرمایا دھی جم کو وے بندے دے چہرے مغموم تھی وین دھی جم کو وے بندے دے متھے تے واٹا میں دے واذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وكظيم يتوارى من القوم من سوء ما بشر به يمسك على هون نم يدسو في التراب الا ساء ما يحكمون او ویلے بندہ پریشان تھی ویندے آپ نے میرے گھر دے اندر دھی جم کوئی ہے ایکو چاہ دے زندہ درگور چکرے سن دفن چکرے سن ایکو پورے سن چاہ مگر رب دی ذات پاک فرمایا کئی گھر وچ جمے دھی کئی گھر وچ ہوے غمی کئی گھر جمے پتر کئی گھر وچ ہوے خوشی اے دھی جمسی بندے مغموم تھی ویسن پتر جمسی بندے خوش تھی سن اج میں خدا اپنے ایک گھر دے اندر محمد دی کرے نہ پیاں ولادت میں خدا چاہنا جی اگر آمنہ دی گود جو پتر جمے نا اج پورے جہان ہائے ہائے پتر جمے اللہ وجہ کیا ہے فرمایا وہ لوگو تو صحیح خوشیاں منے سو تھوڑا پتر جم پوے تو سب پلانٹ بنے دے تھوڑا پتر جم پوے تو سب مکان بنے دے تھوڑا پتر جم پوے تو سب مٹھائیاں بنے دے آج میں پوری دنیا کو ثابت کرتے رسے گا پیاں جدن محمد مصطفیٰ دنیا میں آئے ہن میں ہر ماں کو پتر ونڈے ہر ماں کو پتر ونڈے ہن پر جلے غوث اعظم دیواری ہے یہ شیخ سیدنا عبدالقادر جیلانی دیواری ہے یہ وجلے شیخ سیدنا عبدالقادر سہیں اور جم پہ ہن اللہ دی قسم رب سہیں این دیوار کوئی ہر گھر جو وال آدھے جمن دے بعد رمضان شریف دا چن نظر آمنائی تے وال جھڑ بن گیا اڈو رمضان شریف دا چانا بنائی تے اڈو جھڑ بن گیا ہون پتہ نہ ہوئے بھئی رات چان ڈسے یا نہیں ڈسا رات پتے چان ابھرے یا نہیں ابھرا بل اے چاچا دا کہنا آئی بھئی ایسا کو ڈسے آ بل انہاں کا بھئی ایمیں کرو کہ پہلے عقیدہ ہے چان اے دہن تے وال روزہ رکھ دہن وال چان اے دہن تے وال عیداں پڑھ دہن اے عقیدہ ہے آج بھی جماعت آلے سنت دا ایو عقیدہ ہے مگر کیونکہ کوئی تھوڑا جیا موسم ابر آلود ہو لے این وجہ واسطے سینسی طاقت مادی طاقت سا گزری سہولت دینی پئی ہے مگر نہ آج بھی سارے معتبر علماء جلے متفق دور دوتے فیصلہ کرنے وال انہاں کی ان چند نظر نہیں کیا کرو وہاں کے کی دہنے ونجو اتھوں ایک نال گھر رہے ابو صالح جنگی دوست دا اون دے گھر چ اقبال جمی تے بڑا نیک ہے ڈاڈھم دا نیک ہے وہاں کے کیا فرما ہوں دے کول پوچھو آج اون کھیر پیتے یا کہیں نہیں پیتا اگر اون کھیر پیتے تو انہا مطلب رمضان شریف کہیں نہیں اگر اون کھیر
نہیں پیتا یہ مطلب ہے رمضان شریف ہے آپ دی اما دی خدمت چاہے وہاں کہ اما یہ جڑا تہاڈا بال تہاڈی گود وچ ہے اج کھیر پیتے سے وہاں کہ جیا آپ فرمایا رمضان شریف دا چند کہہ نہیں دیتا